محمدی CD سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنك ميت وإنهم ميتون. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. سامعین و حضرات، میرے تو پہلے کافی سارے علماء کرام نے اپنے اپنے وقت کے اندر خطابات فرمائے نے. اللہ سب دا بیان کرنا تہاڈا سننا اپنے دربار اندر قبول و منظور فرمائے. تو حضرات، میں مسجد کے اندر بیٹھن والے اپنے بزرگاں، اپنے بھائیاں، اپنے بیٹے ساتھیاں نوں پریشان نہیں کراں گا. ویسے بھی میں سمجھنا کہ ایک آدمی اگر خطاب کر رہا ہے اس دا بھی احترام ضروری ہے اور مسجد دا احترام بھی ضروری ہے. شاید خطیب دی تقریر ادھا وقت خطیب دا بیان ہے اور ادھا وقت جو ہے وہ نعرے اور سبحان اللہ پہ گزرتا ہے. تو میں نہ اپنے نعرے دی ضرورت ہے نہ کسی دوسرے دے نعرے دی ضرورت ہے. بس جڑا تھوڑا وقت ہے وہ بیان کراں گا، خاموشی دے نال سماعت فرما لینا. ویسے بھی میں اپنے بھائی حافظ مزمل الدین صاحب دا احترام کر دیا، عزت کر دیا، بڑا حوصلے دے نال میں بیٹھا رہا. بہرحال اللہ تقریر دے وچ بھی میں نے کوئی حوصلہ ہی رکھن دی توفیق فرمائے. تو 12 ربیع الاول نو مدینے دی حالت کی سی اور ساڑھے سیالکوٹ دی حالت کی ہے. دل دے ہر مسلمان دا کردہ ہے کہ میں
اپنے محبوب پیغمبر علیہ السلام دی خوشی کرا، اور مسلمان نہیں جس نو پیغمبر دی آمد دی خوشی نہیں۔ خوشی ہر انسان نو ہے، ہر مسلمان نو ہے، لیکن فرق صرف اتنا ہے، کوئی اپنے دل دے اندر اللہ دے نبی دی خوشی رکھ کے جیڑی بات، جیڑا پیغام، جیڑا مشن آمینہ دے لال لے کے آئے نے، اس مشن نو لوگاں تک پہنچا کے خوش ہوندا ہے، اور پیغمبر دی سیرت نو اپنا کے خوش ہوندا ہے۔ تے کوئی پیغمبر دی سیرت دا مذاق اڑا کے خوش ہوندا ہے، کوئی نبی علیہ السلام دی لیاندی شریعت دا مذاق اڑا کے خوش ہوندا ہے۔ فرق صرف اتنا ہے، حضرات توجہ فرمانا کہ آخر 12 ربیع الاول نو اہل حدیث اس دے کول پیسے بھی موجود نے، اہل حدیث دے جوانہ کول سواریاں بھی موجود نے، اہل حدیث جو جوانہ کول جھنڈیاں لگان واسطے کپڑا بھی موجود ہے۔ اہل حدیث دا نوجوان کپڑے دی جھنڈی بھی لگا سکتا ہے، کاغذ دی جھنڈی بھی لگوا سکتا ہے، اور بڑیاں لمبیاں لائناں بنا کے تیرے شہر دے اندر جلوس بھی 12 ربیع الاول نو کڈ سکتا ہے، پر کیوں نہیں کڈدا؟ کیوں نہیں جشن مناندا؟ کیوں نہیں بھنگڑے پاندا؟ حضرات اویو تے پھر میرے محمد مصطفیٰ نے میرا دعویٰ اور عقیدہ ہے کہ تیرے شہر دا، سیال کوٹ دا کوئی دشمن تو دشمن بھی کیوں نہ ہوئے، اس دے باپ دا جنازہ، اس دے باپ دی میت اگر تیرے محلے دے اندر تے دور دی بات ہے، تیرے شہر دے دوسرے کونے تے اگر کسے دی میت پئی ہوئے، اس دا جنازہ تیار ہوئے، اس دی موت دی خبر آ جائے، اور میں تے دشمن دی موت دی خبر سن کے خوشی منانا پسند نہیں کرتا، کسے مولوی دی موت دی خبر سن کے خوشی منانا پسند نہیں کرتا، کسے پیر دی موت دی خبر سن کے اب میں خوشی منانا پسند نہیں کرتا، میں تے کسے اللہ اور ادنا دی موت دی خبر سن کے خوشی منانا پسند نہیں کرتا۔ او تے کائنات دے امام نے، او تے آدم تو لے کے میرے عیسیٰ نبی تک دے امام بن کے آنے والے محمد مصطفیٰ نے انہاں دی موت دی دن میں کس طرح خوشی مناوا؟ مینوں تے دنیا دے اگر مولوی دی بیٹی اپنے باپ دی وفات دے آنسو بہاتی نظر آ جائے، میرے دل دے اندر خوشی دی لہر نہیں بلکہ غمی دی لہر چل جائے۔ کسے پیر دی بیوی اگر اپنے خاوت دی جدائی دے اس دی آنسو بیٹھ جال، میں دے پیر دی بیوی دے آنسو سن لوا، دیکھ لوا، تے میں اس دی موت تے خوشی منانا پسند نہ کرا۔ حضرات کدی سوچے آتے کرو، ابلیس کہہ جاؤ اہل حدیثانو، شیطان کہہ جاؤ اہل حدیثانو، شیر لکھ کے اپنی دیواراتے لٹکا دیو اہل حدیثاں دے خلاف کہ جیڑا 12 ربیع الاول نو جشن نہیں مناندا، 12 ربیع الاول نو جلوس نہیں کردا،
او شیطان ہے حضرات میں کچھ نہیں کہاں گا اللہ دے دربار اندر اس بات دا قیامت نو فیصلہ ہے گا جدو میری ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا مالک دے دربار وچ کہے گی اللہ بھی او لوگ سن کہ میرا خاوند محمد مصطفیٰ میری گود دے اندر 12 ربیع الاول نو وفات پا جائے میں اپنے خاوند دی جدائی دے اپنی اکھا دے آنسو بہائے اور اینا ظالمہ نے اس دن خوشیاں منایا مینو جشن میری ماں عائشہ دے آنسو نہیں منان دیں دے حضرات مینو جشن 12 ربیع الاول نو میرے محمد دی بیٹی سیدہ فاطمہ دے آنسو نہیں منان دیں دے دل کردہ مینو جشن میرے پیغمبر دے 2 نواسے حسن حسین اونا دے آنسو اج مینو جشن نہیں منان دیں دے حضرات وقت تھوڑا ہے میں مولی پاک دی موت دی جھلکی تھوڑی جی بیان کرا بس محبت پیار نال میں تیرے دل تے بات لے آنا چاہنا کہ حضرات دل خوشی آمدہ نہیں اے دن بھنگڑے آمدہ نہیں اے دن رشنائی آمدہ نہیں اے دن تے بڑا تاریخی دن سی اللہ ذوالجلال نے میرے تے تو پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو پیدا فرمایا 63 سال دی عمر اللہ دے نبی نے پائی ہے 40 سال نبوت تو پہلے زندگی پائی ہے اللہ دے نبی نو 40 سال تو بعد نبوت ملی ہے میرے آقا نے 23 سال نبوت والے گزارے اللہ دے نبی نے 13 سال مکہ دے اندر اللہ دی توحید دا لوگا تک پیغام پہنچایا ہے 10 سال میرے نبی مدینے دے اندر لوگا تک دین اسلام دا پیغام پہنچایا ہے 23 سال دے اندر اللہ پاک نے میرے پیغمبر دے اس قرآن اتارے ہے بسم اللہ تو لے کے والناس تک اللہ نے اپنے نبی دے سینے والی تختی دے قرآن اتارے ہے کدی قرآن جبریل لے کے رات آمدہ ہے کدی دن آمدہ رہا ہے آخر ایک وقت آگیا ہے جدو اللہ پاک نے دین مکمل کر دیتا ہے میرے نبی تے اسلام نو مکمل کر دیتا ہے فوجہ در فوجہ نبی دے ساتھی بن گئے نے لوگوں ایک وقت آگیا ہے حجت الوداع دا موقع مکہ میدان عرفات 9 عرفہ 9 ذوالحج دا دینے حضرات میرا نبی کتنا خوش ہوئے گا اوہی مکہ جتھو لوگا نے پتھر مار کے میرے نبی نو کڈیا اوہی مکہ ہے جتھے میرے نبی دے جسم پاک تے پتھر وج دے رہا ہے اوہی مکہ ہے جتھے مکی دے بندر میرے نبی دے قدمہ دے اندر کنڈے بچھائے گئے آج میرا نبی 10 سال تو بعد پھر مکے واپس آئے ہے میدان عرفات اونا مجمع دے اندر او بھی لوگ نے جرے کل پتھر مارن والے آج میرے پیغمبر دے ساتھی بن گئے نے آج میرے نبی دے صحابی بن گئے نے ادھر اللہ نے قرآن دی آیت نازل فرما دیتی ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا میرے آقا تے جدو قرآن دیئے آیت نازل ہوئی ہے اللہ دے نبی سمجھ گئے میں نو موت دا پیغام آگے ہے میں نو اللہ دی طرف موت دا سنے آگے ہے اللہ دے نبی اپنے صحابہ دے مجمع دے اندر کھڑے نے آپ فرمان دے نے میرے صحابہ میرے کولو حج دا طریقہ سمجھ لو میرے کولو حج دے ارکان سمجھ کے چلے جاؤ شاید آئندہ
سال میری تواڈی ملاقات نہ ہو سکے، اللہ ذوالجلال نے میرے نبی تے قرآن دی آخری سورت نازل کر دیتی ہے، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا۔ جدو میرے آقا تے سورت اتری ہے، یہ سورت بھی میرے نبی نو موت دی خبر دے گئی ہے، موت دا خبر صدا دے چلی ہے۔ آخر میرے آقا مکیوں واپس مدینے آ گئے نے، وقت گزرے آئے، دین مکمل ہو گیا، اسلام مکمل ہو گیا ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے فرمایا میرے محبوب میدان احد والیوں تے جا کے دعا کرو، جنازہ پڑھو۔ میرے آقا میدان احد اندر آ جاندے نے، انہاں شہداء تے آقا نے جنازہ پڑھیا ہے، انہاں تے آقا دعا فرماندے نے۔ پھر میرے نبی بقی قبرستان میں چلے جاندے نے، انہاں واسطے اللہ دے نبی دعا کر دے نے۔ اللہ دے نبی نے فرمایا لوگو ہر سال رمضان دے اندر جبریل میرے نال ایک مرتبہ قرآن دا دور کر کے جاندہ ہے، لیکن آج جڑا میری زندگی دا آخری رمضان آیا ہے، اس رمضان دے اندر جبریل میرے نال قرآن دا 2 مرتبہ دور کر کے گیا ہے۔ انج لگدا ہے جویں مینوں موت دا سنیا آ رہا ہے، موت دے اشارے مل رہے نے۔ اللہ دے نبی رمضان دے اندر آخری 10 دن اعتکاف بیٹھ دینے، لیکن نبی پاک دا جڑا آخری رمضان گزرے ہے، اس رمضان دے اندر اللہ دے نبی نے 20 دن دا اعتکاف کیتا ہے۔ میرے نبی دا 20 دن دا اعتکاف کرنا اللہ دے نبی نو اے بھی موت دا اشارہ ہے۔ حضرت معاذ رضی اللہ تعالی عنہ میرے آقا فرماندے نے معاذ تیاریاں کر لے، میں تینوں یمن دے اندر مبلغ بنا کے بھیجنا ہے۔ حضرت معاذ تیار ہو جاندے نے، حضرت معاذ تیاری کر لیندے نے، انج مدینے وچوں باہر نکل لگدے نے۔ جناب معاذ رضی اللہ تعالی عنہ سواری تے سوار ہو گئے نے۔ میں صدقے جاواں میرے آقا اس سواری دے نال نال پیدل چل دے جا رہے نے۔ معاذ عرضہ کر دے نے سونیا تسی سواری تے بیٹھ جاؤ، میں تواڈا غلام پیدل نال چلا۔ میرے آقا فرماتے نے معاذ تو سواری تے سوار ہو جا، میرے آقا نال جا رہے نے تے نال اللہ دے نبی حضرت معاذ نو وصیت کر دے جا رہے نے۔ اللہ دے نبی نصیحت کر دے جاندے نے تے اللہ دے نبی نے معاذ نو ایک گل کہہ دیتی ہے، فرماتے نے معاذ شاید آئندہ جدو واپس آئے تے تیری میں محمد نال ملاقات ہی نہ ہو سکے۔ اے معاذ تو ودیا ہو چلے ہے، شاید جدو واپس آئے گا اے محمد نو زندہ نہ پاوے گا۔ اے پیارے معاذ آج میرے کولو ودیا ہو چلے ہے، رج کے دیکھ لے شاید تینوں میرا چہرہ پھر ویکھنا نصیب ہی نہ ہوئے۔ جناب معاذ جدو ایک گل سن دے نے تے حضرت معاذ دی اکھاں وچ آنسو ڈل گئے نے۔ حضرات تے انہاں صحابہ نو پتہ ہے جنہ رات نو میرے نبی نو ویکھیا ہے، دنے میرے نبی دا دیدار کرنے والے اے تے او صحابہ جان دے نے نبی دی جدائی دا غم، جنہ نبی دے خطبے تقریرہ سنیا نے اے تے نبی دے غم 12 ربیع الاول دا او صحابہ ہی جان دے نے، جنہ پیغمبر دے پیچھے مسجد نبوی دے اندر نمازہ پڑھیا نے۔ حضرت معاذ بھی دیا ہو جاندے نے، اللہ تے نبی ایک جنازہ پڑھ کے آئے نے، واپس آئے نے تے سر وچ درد شروع ہو جاندا ہے۔ اللہ تے نبی عائشہ صدیقہ دے گھر تشریف لے آئے نے، اما جی عائشہ نے بھی اپنے سر تے پٹی بنی ہوئی ہے۔ آقا فرماندے نے عائشہ کی ہویا ہے؟ اللہ دے نبی میرا سر درد ہو رہا ہے۔
ہے آقا فرماندے نے عائشہ میرے بھی سر نو درد ہو رہی ہے تے نال اللہ دے نبی نے فرمایا عائشہ کڈا ہی چنگا ہووے میری زندگی اندر اگر تیرے تے موت آ جاوے عائشہ میری زندگی دے اندر اگر تیرے تے موت آ جائے تیرے کفن و دفن دا میں محمد انتظام کر دے عائشہ تیری نماز جنازہ میں پڑھا دے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ عرضہ کر دیا نے اللہ دے نبی تسی دے پھر میری موت خوش ہو کہ میں فوت ہو جاواں اے حجرہ خالی ہو جاوے حجرے اندر عورت بیوی ہو رہا جائے آقا فرماندے نے عائشہ ایک گل نہیں حضرات اس دن تو میرے پیغمبر دی بیماری دا سلسلہ شروع ہو گیا ہے اور پیغمبر دا کلمہ پڑھنے والوں نبی دے امتی کہلانے والوں اللہ ذوالجلال دی قسم ہے میرے نبی دی بیماری ود دی جا رہی ہے جیڑا دن چڑھدا ہے اللہ دے نبی دی بیماری وچ اضافہ ہوندا جاندا ہے لیکن پاک پیغمبر اینی شدت دی بیماری اندر آپ مسجد وچ جا کے صحابہ نو نماز پڑھا رہے ہیں اللہ دے نبی مسجد وچ جا کے نماز پڑھ دے نے ہاں دن گزر دے گئے بیماری ود دی جا رہی ہے اللہ دے نبی جس بیوی دے کر جاندے نے اپنی خواہش دا اظہار کر دے نے اپنی بیوی نو کہندے نے پتہ نہیں کل میں کتے ہونا ہے دجے کارواری ہے اللہ دے نبی ادھر بھی جاندے نے اے کوئی فرماندے نے پتہ نہیں میں محمد کل کتے ہونا ہے بیویاں سمجھ گئیاں اللہ دے نبی اپنی بیماری دے ایام عائشہ صدیقہ دے حجرہ وچ گزارنا چاہندے نے میرے نبی دا عدل و انصاف ویکھ لاؤ اور سیرت بیان کرنا بڑی سوکھی ہے نبی دی سیرت نو اپنانا بڑا اوکھا ہے بیویاں نے مشورہ کر لیا ہے اللہ دے نبی عائشہ صدیقہ دے کر رہنا پسند کر دینے تے اللہ دے نبی نو عرضہ کر رہیا نے اللہ دے رسول اپنی بیماری دے ایام عائشہ صدیقہ دے کر گزارو اویک سیال کوٹ دے عباسیہ خوشیاں میں کیویں مناواں میں پنگڑے کس طرح پارا ربیع الاول نو پاواں اماں جی عائشہ فرماندیاں نے جدو اللہ دے نبی میرے گھر دے اندر تشریف لے آئے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ تے جناب علی المرتضیٰ نے اپنے کندھیوں دا سہارا دیتا ہوئے ہے میرے نبی دا جسم نہ کمزور ہو گیا ہے آپ دے پیر انج کسیٹ دے جا رہے ہیں اللہ دے نبی عائشہ صدیقہ دے حجرہ وچ جا گئے نے جدو میرے آقا اماں جی عائشہ دے گھر تشریف لے آئے بخار بڑا شدت نالے میرے آقا دا بخار بڑا تیز ہے آقا فرماندے نے عائشہ جلدی کر ایک ٹب منگوا لے میں نو ٹب اندر بٹھا کے عائشہ 7 مشکا پانی دیا پر لے حضرات ذرا توجہ کرو نا اماں جی فرماندیا نے میں ایک ٹب منگوایا اللہ دے نبی ٹب اندر بیٹھ جاندے نے ایک مشک دا میں منہ کھولے ہے نبی پاک دے جسم مبارک تے پانی بہا دیتا ہے حتیٰ کہ 7 مشکان دا پانی اللہ دے نبی دے جسم پاک تے بہا دیتا ہے جدو 7 مشکان دا پانی پہ ہے ذرا بخار ہلکا ہو گیا ہے آقا فرماندے نے عائشہ میرا دل کردا ہے میں مسجد میں جا کے نماز پڑھیا وا اوے چنڈیا لال والے ہو میرے بھائیو بھول گئے ہو اللہ اللہ شیطان نے تینوں ورگلا لیا ہے بھول گیا ہے نبی دی سیرت نو بھول گیا ہے میرے پیغمبر دے کردار نو تیریاں چنڈیاں لاندیاں نمازاں ضائع ہو گئیاں راتاں نو بتیاں لگاندیاں تیریاں نمازاں ضائع ہو گئیاں میرے پیغمبر بخار دی حالت اندر اوے وہابیو دیوبندی بریلوی بھائیو آہاں جندہ نبی نال تعلق ہے اپنے نبی دی سیرت ذرا غور کر اللہ دے نبی
نبی دی بخار نال طبیعت اتنی بوجھل ہے، اما جی فرماندیاں نے ذرا ہوش آئی ہے، آقا فرماندے نے عائشہ میں مسجد میں جانا چاہنا، اللہ دے نبی کیویں جاؤ گے، چلیا نہیں جاندا، جسم کمزور ہو گیا ہے، فرمایا عائشہ دو صحابیاں نو بلاؤ، میں انہاں دے کندھیاں دا سہارا لے کے مسجد میں چلا جاواں۔ اللہ دے نبی دے دو صحابی آئے، انج کندھیاں دا سہارا لے لے آئے، آقا ترن لگ دینے، میری تیری امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے دل وچ ایویں خیال آ گیا ہے، عائشہ تیرا نبی مسجد وال نماز واسطے جا رہے ہیں، اپنے نبی دی طور تے ذرا ویکھ لے، اللہ دے نبی کیویں مسجد وال جان گے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اج کس انداز نال مسجد وچ جاندے نے، میری تیری ماں عائشہ فرماندیاں نے میری نظرہ میرے محمد دے قدماں تے پہ جاندیاں نے، آپ دے جسم اثر تے نظر اما جی عائشہ دی پہ جاندی ہے، فرماندیاں نے نبی پاک دے کمزوری تے بخار دی وجہ نال انج پیر کسیٹ دے جا رہے نے، اللہ دے نبی جتھوں لنگے پیرا دے نشان پہ گئے، آقا مسجد میں جا کے نماز پڑھاندے نے، نماز تو بعد منبر تے بہ گئے، اللہ دے نبی صحابہ نو بازو نصیحت کر دینے، آقا صحابہ نو سمجھاندے نے، نال فرماندے نے میرے صحابہ ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے، چاہے دنیا تے رہنا پسند کر لے، چاہے اپنے رب کو جانا پسند کر لے، صحابہ تے سرناٹا چھایا ہے، آئے اونا صحابہ دے اندر ابو بکر صدیق بھی بیٹھے نے، میرے صدیق دیا چیخا نکل جاندیا نے، ابو بکر دیا کھوچو آسو نکل جاندے نے، ساتھیاں نے پوچھیا ابو بکر کیوں رونے کیوں آسو باہر ہے جے، اللہ دے نبی تے کسے آپ بندے دا نام لے رہنے، حضرت ابو بکر بڑے دنات سمجھدار سر، آپ فرماندے نے لوگوں کائنات اندر کوئی ہستی ایسی نہیں، کائنات اندر کوئی شخصیت ایسی نہیں جن دے تے موت آوے تے رب انہوں پہلے پوچھے پھر موت والا فرشتہ کر لے، موت پیر تے آوے تے رب نہیں پوچھدا، موت مرید تے آوے تے رب نہیں پوچھدا، موت مولوی تے آوے تے رب نہیں پوچھدا، ادنا تے آوے اللہ تے آوے رب کسے نو نہیں پوچھدا۔ حضرت ابو بکر فرماندے نے او میرے ساتھیوں اللہ دے نبی کسے عام بندے دی گل نہیں کر رہے، اللہ دے نبی تے اپنی گل کر رہے نے، انج لگدا ہے ساڈا نبی ساڈے کول جان والا ہے، ساڈے نبی سانو چھڈ جان والے نے، میرے صدیق دی آنکھاں وچوں لوگوں آنسو نکل رہے نے، او سیال کوٹ دیا نوجوانا رب دا واسطہ دے کے کواگا، او ابو بکر نو پوچھو 12 ربیع الاول نو اندے دل دی کفیت حالت کی ہے، جیڑا نبی دے بول سن کے رون والے صدیق نے، جیڑے نبی دی او بیماری دی حالت وے کے اکھاں وچوں آنسو بہان والے، آئیو موت دا منظر وے کہ ابو بکر دا کی حال ہو گیا ہوئے گا، میرے آقا نے سمجھایا اپنے صحابہ نو دین دی دعوت دیتی ہے، آخر اللہ دے نبی گھر تشریف لے گئے، بیماری دے ایام اندر آقا مسجد وچ آ کے نماز پڑھان دے رہے، حتیٰ کہ ایک آواز دفائن جو گیا ہے، اللہ دے نبی دے بیماری دا غلبہ آ گیا ہے، حضرت ابو بکر امامت کرا رہے ہیں، 17 نماز تقریباً ابو بکر نے میرے نبی دی زندگی اندر پڑھائیاں نے، 13-14 دن تک اللہ دے نبی بیمار رہنے، آخری رات ذرا توجہ کر لینا، 12 ربیع الاول دی آخری رات میرے نبی دی زندگی دی آ جاندی ہے، اور جس رات نو 12
ربیع الاول واسطے اج دا نوجوان تیاریاں کردا ہے اوے جس رات نو اج دا میرا نوجوان بھائی بھلیا ہویا اپنے بازار سجاندے اپنی گلیاں سجا رہے اپنے مکان کوٹھیاں سجا رہے میرے نبی دی زندگی دی آخری رات ہے امی عائشہ دا حجرہ ہے ادھر آسمان دا سورج چھپ گیا ہے آسمان دا سورج غروب ہو گیا ہے مدینے تے اندھیرا چھا گیا ہے امی عائشہ دا حجرہ ہے میرے نبی دا بخار تیز ہو گیا ہے اماں جی عائشہ فرماندیاں نے انج میں اللہ دے نبی دے کول ایک پانی دا پیالہ رکھیا ہے آقا اپنے ہاتھ پیو پیو کے اپنے چہرے تے مل دے جاندے نے امی عائشہ دا حجرہ ہے اماں جی عائشہ فرماندیاں نے میں قرآن دی آخری 2 سورتاں پڑھ کے اللہ دے نبی دے ہاتھ پھڑ کے انہاں دے جسم تے پھیر دی جانیاں پہلے جدو نبی پاک بیمار ہوندے آخری سورتاں پڑھ کے اللہ دے نبی اپنے جسم تے ہاتھ پھیر لیا کر دے آج آقا انہیں کمزور ہو گئے میں سورتاں پڑھنیا تے اللہ دے نبی دے ہاتھ پھڑ کے میں پھیر دی جانیا آخر رات دا وقت گزرتا پہ ہے میں ویکھیا میرے کمرے وچ اندھیرا چھا کے آئے اماں جی فرما دیا نے میں جلدی نہ اٹھی تاکہ میں اپنے گھر دا چراغ جلا لواں چراغ جلاواں تے اپنے محمد دا چہرہ رج کے تک لواں اور لوگوں کیڑیاں خوشیاں منا رہے ہو اماں جی فرما دیا نے جدوں میں دیوا بالن لگی میرے دیوے وچ بالن واسطے مینوں تیل بھی نظر نہ آیا میں جلدی نال گوانڈن کولو تیل لیا اپنے گھر دا دیوا بالیا اللہ دے نبی دے کول میں حجرہ دے اندر ساری رات محبوب نو تکیا بڑی بے چینی تکلیف دے اندر اللہ دے نبی دی رات گزری ہے حضرات 12 ربیع الاول سوموار دا دن فجر دی نماز دا وقت ہو جاندا ہے اماں جی عائشہ فرماندیاں نے مسجد وچ جماعت کھڑی ہو گئی ہے حضرت ابو بکر امامت کرا رہے ہیں اللہ دے نبی نے میرے حجرے دے دروازے تو انج پردہ ہٹایا ہے پاک پیغمبر نے اپنی نظر مسجد نبوی وال پائی ہے جدوں صحابہ نو ویکھیا ہے ابو بکر صدیق دے پیچھے نماز پڑھ رہے ہیں صحابہ نے محسوس کر لیا ہے اللہ دے نبی مسجد وال تشریف لے آ رہے ہیں حضرت ابو بکر اپنے قدم پیچھے کر دینے اور لوگوں کیسا سما ہوئے گا میرے آقا نے فرمایا جماعت کرا نماز پڑھو اللہ دے نبی دے چہرے تے مسکرات آ گئی ہے آقا مسکرا لگ پہنے اللہ تیرا شکر ہے میں دنیا تو جا رہا تے اپنی امت نو نماز دی حالت میں چھڑ کے جا رہا جنہ صحابہ تے دن رات محنت کیتیاں نے اللہ او جے نماز دی حالت اندر نے میرے آقا نے جلدی نال پردہ سٹ دیتا ہے اے میرے نبی دی زندگی دی آخری نماز ہے آخری دن 12 ربیع الاول لوگوں سوموار دا دن ہے ادھر آسمان تے سورج چڑھ جاندا ہے ادھر سورج بلند ہو لگ پیندا ہے ادھر اماں جی عائشہ دے حجرہ دے اندر آپ فرما دیا نے نبی پاک نے میری گود اندر سر رکھیا ہویا ہے او وہابیاں نو آ چیز چڑیاں نہیں لگان دیندی سیال کوٹ دیا ویرا میری ماں عائشہ دی گود اندر اللہ دے نبی نے اپنا سر رکھے ہے 12 ربیع الاول دی تاریخ ہے سوموار دا دن ہے آقا فرماندے نے عائشہ عائشہ میری بیٹی فاطمہ نو بلایا جائے اور بیٹیاں والو پہنا والے ہو ویندے ہو نہ ماں بیمار ہو جائے باپ آخری وقت دے آئے باپ تڑپ جاندے میری بیٹی مل جائے میری بیٹی اپنا دیدار کرا جائے میرے تیرے آقا فرماندے نے عائشہ
میری فاطمہ بیٹی نو بلاؤ۔ حضرت فاطمہ نو پیغام بھیجیا جاندا ہے۔ ادھر اماں جی عائشہ فرماندیاں نے نبی پاک دے جسم مبارک دے انج ایک چادر پائی ہوئی ہے۔ آقا کدی چادر اپنے چہرے تے پا لیندے نے، کدی بخار دی وجہ نال، بخار دی حرارت شدت دی وجہ نال میرے آقا اپنے چہرے تو کپڑا اتار دیندے نے، کدی اللہ دے نبی اپنے پیر بچھا دیندے نے، کدی میرے آقا اپنے پیراں نو اکٹھیا کر دیندے۔ اللہ دے نبی دے کول پانی دا پیالہ پیا ہے۔ او جس میرے بیٹے بھائی نے اپنوں دا باپ فوت ہویا ہے، انہیں اپنے باپ دی موت دا منظر ویکھیا ہے، انہوں پتہ ہے وہ کتنا غمہ دا ویلا ہوندا ہے۔ جس میری بہن بیٹی دیاں اکھاں دے سامنے باپ دی موت آئی ہے، باپ دا جنازہ اٹھیا ہے، انہوں پتہ ہے وہ لمحات کیسے ہوندے نے۔ اماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے نبی انج اپنا ہاتھ پیوندے نے، اپنے چہرے تے بار بار ملدے نے، تے جدوں میں نبی پاک دی اس کیفیت نو ویکھیا، سکرات موت دیاں کڑیاں نے، اماں جی فرماندیاں نے مینوں یقین ہو گیا ہے اپنے نبی دی موت دی سختی ویکھ کے، موت دیاں کڑیاں ویکھ کے فرماندیاں نے مینوں یقین ہو گیا ہے او لوگو اگر اس موت تو کسے نے بچنا ہوندا، موت دیاں سختیاں تو بچنا ہوندا، میرا محمد مصطفیٰ بچ جاندا۔ ادھر بیٹی فاطمہ اپنے باپ دے دروازے تے آندیاں نے، سیال کوٹیا ذرا توجہ کر، وقت مکن والا ہے، میرے وال ذرا چند منٹ توجہ کر لے، میں کیوں نہیں خوشیاں مناندا، میں کیوں نہیں بھنگڑے پاندا، میں کیوں نہیں جشن مناندا، میرے محبوب پیغمبر دی آج بیٹی فاطمہ شرم و حیا دی چال چلن والی آخری ویلہ آخری ملاقات ہے، آج اپنے بابے دے نال پیاری فاطمہ دی آخری ملاقات ہے، انج حجرے تو قدم رکھے آئے، حضرات ذرا تڑپ جاؤ تے سوچو تے صحیح نام، اے او ہوئی فاطمہ ہے جدو اپنے باپ دے دروازے تے آندیاں، میرے پیغمبر اپنی بیٹی نو ویکھ کے کھڑے ہو جاندے، اپنی بیٹی نو اٹھ کے اگے ود کے نبی استقبال کر دے۔ آج او ہوئی فاطمہ ہے جیڑی اپنے بابے دے دروازے تے جاندیاں، میرے آقا اٹھ کے ادے ود کے اپنے کلیجے لگا کے اپنے دل دے ٹکڑے دی اے پیشانی تے نبی بوسا دیا کردا، اے او ہوئی فاطمہ بیٹی میرے پیغمبر دے دروازے تے آئی ہے جیڑی پہلے جاندی ہے، میرے محمد اپنے نبوت والے لب اپنی بیٹی دے فاطمہ دے اینا ہتھا تے رکھ کے چوم لیا کر دے۔ لوگو آج کیسا سما ہوئے گا، 12 ربیع الاول دا سورج چڑھے ہے، دن چڑھے ہے، لیکن میرے تیرے آقا دی عائشہ صدیقہ دے حجرات اندر حالت کفیت ہے، نبی دی بیٹی نے قدم انگے رکھے ہے، آج میرا نبی اٹھ نہیں سکیا، آج اٹھ کے اپنی فاطمہ نو میرا نبی کلیجے نہیں لا سکیا، آج اٹھ کے میرا نبی اپنے دل دے ٹکڑے دے ہاتھ تے بوسا نہیں دے سکے، آج اٹھ کے میرے محبوب پیغمبر اپنی فاطمہ دے متھے تے بوسا نہیں دے سکے۔ بیٹی اگے آئی ہے، بیٹی دی محبت بھی ویکھ لے، جدو اپنے باپ دی حالت ویکھیے، اپنے باپ دی کفیت ویکھیے، ہاتھ پیوں پیوں کے چہرے تے مر رہنے، آئے بیٹی نے کی کیا ہے، واہ کر بابا واہ کر بابا، او میرے
میرے ویرا جشن منان والے میں مٹھی زبان نال سمجھا جاواں اوے آ الفاظ میرے نبی دی بیٹی فاطمہ دے تڑفا دیندے نے لوگوں 12 ربیع الاول نو جدوں نبی دی بیٹی اپنے باپ دی حالت کفیت دے کے آ کہندی واہ کر بابا ہائے میرے ابا جان دی تکلیف ہائے میرے ابا جان دی تکلیف ادھر اکھاں وچوں آنسو نکل گئے میرے آقا لیٹے نے آقا بیٹھے نے انج بیٹی نو قریب کر لیا ہے آقا فرماندے نے فاطمہ بیٹی نہ پریشان ہو فاطمہ بیٹی نہ غم زدہ ہو اپنے ابو دی تکلیف ہے کہ آج تو بعد تیرے باپ دیاں ساری تکلیفہ مک جان گیا اے میری بیٹی فاطمہ آج تو بعد تیرے باپ دیاں ساریاں تکلیفاں مک جان گیا نال فرمایا بیٹی اپنے ابو دے منہ وال ذرا کن کر لے بیٹی فاطمہ میرے نبی دے منہ وال کن کر دیا نے آقا فرماندے نے پیاریے اے میری بیٹی فاطمہ آج شاید فاطمہ میں تیرے کولو جدا ہو جاواں میری موت دا وقت آ گیا ہے آ گل سنی تے پیغمبر دی بیٹی رو پئی فرمایا فاطمہ بھرے قریب ہو فرمایا میری میں سمجھنا اور میرے خاندان وچوں شاید تو یہ پیاری فاطمہ پہلی ہوئے گی جیڑی میری ملاقات کر آوے گی آخری ملاقات ہے دے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے اللہ دے نبی بار بار پڑھ دینے لا الہ الا اللہ اللہم سکرات الموت وغمرات الموت انج ہاتھ اٹھے ہے میرے نبی دا امی عائشہ دے کلیجے دے نال میرے نبی نے سر لگایا ہے اللہم بالرفیق الاعلی اے بار بار کہندے نے اللہ مینوں رفاق تے آلہ دے دے اللہ رفاق تے آلہ نصیب کر دے اماں جی فرماندیاں نے میں اپنا کن اللہ دے نبی دے منہ مبارک وال کرنیاں آپ دے ہونٹ ہل دینے میرے کنہ تک انہ کلمیاں دی آواز آ گئی ہے اللہ دے نبی دی چہرہ جیڑا ہے اللہ دے نبی دی آنکھا چھت نہ لگیاں نے انگلی اٹھی ہے تے نبی دی روح پرواز ہو جاندی ہے 12 ربیع الاول دا دن ہے ادھر سورج بلندی دے آیا ہے حضرات انج سمجھ لے 12 ربیع الاول دے جیڑے ٹیمے نہ یاراں نے جلوس کڈے باہر کڈ کے پنگڑے پائے آئے تو تے اپنے جلوس اندر فوجی بینڈ بجا کے خوشیاں منا لیاں تو تے اپنے جلوس دے اندر ٹول دی تھاپ تے نچ تے ٹپ لے آئے حضراتوں تے اپنے نبی دا ولادت دا نام دے گے جشن عید میلاد النبی دا نام دے گے اس دن فوجی بین بجایا پنگڑے پائے خوشیاں منا لیاں اے تے انہوں پتا ہمدہ ہے جنہ دے دروازے دے اندر موت ہو گئے مجی پئی ہوئے باپ دی چار پائی پئی ہوئے والدہ دی میت پئی ہوئے انہوں نو پتا ہمدہ غم کتنا کو ہمدہ ہے ایویں تے میرے نبی دی بیٹی سیدہ فاطمہ نہیں طرف اٹھیاں آندیاں نے یا ابتا عجاب رب الدعا یا ابتا الہ جنت الفردوس ماوا یا ابتا الہ جبریل ننو اماں جی فاطمہ نالے روندیاں نے نالے آندیاں نے ہائے میرے ابا جان تو ساتے رب دے پیغام نو قبول کر لے آئے آئے میرے ابا جان تو سا جنت الفردوس وچ ڈیرے لگا لینے اے میرے ابا جان جبریل آئے گا اسی تو انہوں دی موت دی خبر دے دے واگے آئے سیدہ فاطمہ رو رہی نے اپنے
پاک دی موت جدائی دے حضرت انس فرماندے نے اللہ دے نبی جدو مکی و مدینے آئے سن آپ دی آمد نال مدینہ روشن ہو گیا جدو 10 سال گزار گئے اللہ دے نبی 12 ربیع الاول نو وفات پا گئے ادو مدینے وچ تاریکی چھا جاندی ہے حضرت ابو بکر میرے پیغمبر دے حجرے وچ آئے خبر مل گئی ہے انج نبی دے چہرے تو کپڑا ہٹائے اللہ دے نبی دے پیارے وجود ہے آپ دی پیشانی تے بوسا دیتا ہے نال ابو بکر رو لگ پینے آتے نے محبوبہ توڑے تے جڑی موت آنی سی آ گئی ہے 2 موتہ توڑے تے نہیں آنیا آپ مسجد وچ تشریف لے گئے نے صحابہ مسجد وچ بیٹھے نے غم دا عالم اے حضرت عمر نے تلوار پکڑی ہے فرماندے نے خبردار لوگو کوئی بندہ اے نہ کوے محمد فوت ہو گئے نے جی میں موسیٰ نبی گئے تے واپس آ گئے اللہ دے نبی رب کل گئے نے واپس آ جان گے غم دا سمائے صدمے دا سمائے حضرت ابو بکر فرمایا عمر بہ جا عمر ٹھہر جا غم اینا ہے عمر نہیں پہ بیٹھ دے حضرت ابو بکر نے خطبہ پڑھنا شروع کر دیتا من کان منکم یعبد محمد فإن محمدن قد مات من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت انک میت وانہم میت وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن مات او قتل انقلبتم افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين حضرات اے وجہ ہے اے سبب ہے جس وجہ نال اہل حدیث 12 ربیع الاول نو نہ نچدا ہے نہ ٹپدا ہے نہ جلوس کڑدا ہے نہ پنگڑے پاندا ہے نہ بازار سجاندا ہے نہ مکان سجاندا ہے اسی تانوں بھی اے خود دعوت فکر دیاں گے حضرات اس دن نبی پاک آپ دی وفات دا دن ہے اس دن صدیق روئے میں کیویں جشن مناوا اس دن فاروق روئے میں کیویں جشن مناوا اس دن نبی دے داماد عثمان روئے میں جشن کیویں مناوا میرے پیغمبر دا داماد اس دن علی روئے میں کس طرح خوشیاں مناوا نبی دے نواسے حسن و حسین روئے اور میں کیویں خوشی مناوا اس دن امی عائشہ دا سر دا تاج دنیا تو گیا میری ماں بیوہ ہو گئیاں ماں روے پتر خوشیاں منائے اور حلالی نہیں ہو سکتا جن دی ماں خامت دی جدائی دے سر دے تاج دی جدائی دے آنسو بہائے اور پتر بار چنڈیاں لگائے ماں رومتی نظر آئے پتر بھنگڑے پانتا نظر آئے ماں رومتی نظر آئے پتر جشن منامتا نظر آئے میں کیوں نہیں جشن منامتا اس دن پیغمبر دی اور چوتھی بیٹی جنہیں اپنے تینہ بھائیاں دے جنازے ویکھے نبی دی چوتھی بیٹی جنہیں تینہ بھینا دے اور جنازے ویکھے موتہ ویکھیاں آج باپ دی موت نو دیکھنا پیا حضرات تینوں کی پتا ہے کون فاطمہ ہے نبی فوت ہو گئے فاطمہ دے ابا جان اس دنیا تو چلے گئے اللہ دی قسم ہے میرے محمد دی بیٹی اور 6 مہینے زندہ رہی ہے اور کائنات دی کسے عورت نے پیغمبر دی بیٹی نو باپ دی جدائی تو بعد ایک
دن تے رات وچ بھی مسکراندیا دیکھیا آئے جمدہ فوت ہو جائے انہوں پتہ ہے ان دے گھر دے اندر کی بیت دی ہے نبی دی بیٹی باپ فوت ہو جائے 6 مہینے چہرے تے مسکرات نہ ہے اور وہاں بھی تینوں بھی سمجھائے گا وہاں بھی تینوں بھی دعوت دے گا آقا صرف وہاں بھی آتا نہیں اور میرا نبی دے نبی آتا نبی ہے اور نبی آتا پیغمبر ہے میرا پیغمبر صرف وہاں بھی آتا نبی نہیں میرا نبی دے آسمان والے آتا نبی میرا نبی زمین والے آتا نبی میرا پیغمبر مشرق والے آتا نبی میرا پیغمبر مغرب والے آتا نبی میرا پیغمبر شمال و جنوب والے آتا نبی اور کس پیغمبر دی موت دی خوشی منانا ہے اور جیڑا پیغمبر کافر دی رونتی بیٹی نو آئے آنسو بہا جائے اور کس پیغمبر دی ظالمہ موت دی خوشی منانا ہے جیڑا پیغمبر اور یتیم بچے نو دیکھ کے جسم تے لرزہ طاری ہو جائے کس پیغمبر دی موت دی خوشی منانا ہے آپ نے اندر تبدیلی پیدا کر انقلاب پیدا کر اختلاف دی بات نہیں کرتا جھگڑے دی بات نہیں کرتا میرے فاضل بھائی مولانا مزمل الدین صاحب اتنی محنت اتنی کوشش کر کے 12 ربیع الاول نو پروگرام رکھن دا اصل مقصد ہے اصل سبب ہے اور جیڑے لوگ بھولے نے اونا لوگاں نو او دعوت دیتی جائے جیڑی دعوت آمینہ دا لال دے کے چلا گیا اور او دعوت پیغمبر نے جہنم دے کنارے تے پہنچے ہوئے لوگاں نو میری نبی نے دعوت دی تھی میرے نبی نے پیغام دیتا میرے پیغمبر نے محنت کی تھی سیال کوٹ دے نوجوانوں بندہ ہر ایک بڑھا ہے تدوی نبی تے مشن دا وارث بن جائے جوان ہے تدوی میرے پیغمبر دے مشن دا وارث بن جائے مرد ہے نبی تے مشن دا وارث بن جائے عورت ہے نبی دے مشن دا وارث بن جا اور تیری محنت نال تیری کوشش نال انشاءاللہ ایک بندہ بھی اور شرک تو ہٹ کے توحید والا بن جائے بدعت تو ہٹ کے سنت والا بنے گا انشاءاللہ میرا یقین ہے میرا مالک تینوں قیامت دے دیر میرے محمد دے ہتھوں حوض کوثر دے اللہ جام نصیب کر دے گا اللہ کل دعا ہے اللہ سانو دین سمجھن گی نبی دی زندگی نو پہچانن دی اللہ توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین